پیارے مصطفیٰ کریم رؤوف رحیم علیہ الصلوۃ والسلام دی زہری حیات پاک ایک بندہ فوت ہو گیا، ایک دوسرا بندہ کہنے لگا بڑا مبارک بندہ جی، بڑا خوش نصیب بھائی، مر تا گیا ہے پر کدے بیمار نہیں ہویا، کدے کوئی تکلیف نہیں ہوئی، بڑا خوش نصیب بھائی۔ پیارے مصطفیٰ کریم رؤوف رحیم علیہ الصلوۃ والسلام نے ایک گل سنی نا تے جلال چاہ گئی کہ بلا کرسی تے ایک گل سنی نا تے جلال چاہ گئی، اگر عذر ہے تو پھر ٹھیک، ایک گل سنی تے جلال چاہ گیا تے کیا فرمایا کہ تیری گل سن کے بڑا ہی افسوس ہویا، اے جڑا تو آکھیا نا کتنا مبارک بندہ ہے، بیمار نہیں ہویا، کوئی تکلیف نہیں ہوئی، اے کوئی سر درد نہیں ہویا، فرمایا تیری گل سن کے بڑا افسوس ہویا مینوں، اے کو گل کرن والی اے بیمار ہوندا، اے مریض ہوندا، پھر اے کردا صبر تے اے دے گناہاں دا کفارہ بندا، اے مبارک والی گل ہوندی ہے، اے کوئی مبارک والی گل نہیں کہ جی بیمار کوئی نہیں ہویا، مریض کوئی نہیں ہویا لہذا اے بڑا مبارک بندہ ہے۔ فرمایا اے کیڑی مبارک والی گل؟ مبارک والی تے اے گل ہے کہ اے اللہ تعالیٰ دا طرفوں ایک امتحان ہوندا ہے، آزمائش ہوندی ہے، اے امتحان آزمائش آوے تے بندہ کامیاب ہو، کامران ہو کے وکھاوے، اے مبارک والی گل ہوندی۔ فرعون بدبخت اللہ دا دشمن آئی، انہیں دعویٰ کیتا انا ربکم الاعلی، میں وڈا خدا، 350 سال کدے او دے سر نو پیڑ نہیں چڑھی، سر نو درد نہیں ہویا تے کدے تپ نہیں چڑھیا۔ سناؤ پھر آج تک کسی نے کو بیماری تکلیف آوے نا تے اللہ سانو ہدایت دے، لوگ آدن مڑ کسے پکڑے تو آیا پہ ہے نا، مڑ کوئی تو گناہ کیتا سن، کوئی تو پاپ کیتا سن، اور تو اپنی حیثیت تے رہو، اپنی حد تے رہو، تینوں کیا پتا؟ اللہ رب الرحمن او دے گناہاں دا کفارہ بنانا چاہندا ہے، او دے درجات یہ بلندیاں عطا فرمانا چاہندا ہے، تو اپنی حد تے رہو۔ غلط گل ہے، ایویں لوگ بے سوچے سمجھے گلاں کردے ہیں، ساڈی جہالت ہوندی۔ ہن فرعون اللہ دا دشمن ہے، وہ اللہ دے مقابلے چ آیا ہے اپنے آلو انہوں تیر بھی سٹے کہ میں موسیٰ علیہ السلام نے رب نو قتل کر دیتا، معاذ اللہ۔ اللہ تبارک و تعالیٰ کتنی ڈھیل دیتی ہوئی ہے، کتنی مہلت دیتی ہوئی ہے کہ 350 سال تپ نہیں چڑھیا، بخار نہیں ہویا، سر درد نہیں ہویا۔ ہے اللہ دا دشمن، ایک امتحان آزمائش ہوندی ہے، اور ایک گل یاد رکھنا تے ذہن وچ رکھنا، اساں جے گناہگاراں تے کوئی امتحان آزمائش آوے تے ساڈے گناہاں دا کفارہ ہوندا ہے، تے اللہ دے نیک متقی تے پارسا بندیاں دے اوتے کوئی امتحان آزمائش آوے تے انہاں دے درجات دی بلندی ہوندی۔ اللہ دے محبوباں تے پیاریاں تے پیارے مصطفیٰ کریم علیہ السلام نے خود ارشاد فرمایا کہ الانبیاء اشد بلاء فالامثل ثم الامثل، کہ جتنا اللہ تبارک و تعالیٰ دا کوئی زیادہ مقرب ہوئے، زیادہ قریب ہوئے، اللہ دے جتنا زیادہ نزدیک ہوئے، اس دا امتحان اتنا ڈاڈا ہوندہ ہے، اس دی آزمائش اتنی سخت ہوندی ہے۔ تو چونکہ انبیاء کرام علیہ السلام تو ود کے اللہ دا محبوب کوئی نہیں، انبیاء تو ود کے اللہ دا پیارا کوئی نہیں، انبیاء تو ود کے اللہ دا مقرب کوئی نہیں، اس واسطے جتنے امتحان آزمائشہ انبیاء کرام علیہ السلام تے آندے نے اتنا کسے ہور تے نہیں آندے۔ تے اگلی گل بھی سنو، ارشاد فرمایا کہ سچی گل ایوے کہ سارے انبیاء رسول تے امتحان آئے، آزمائشہ آئیاں، انہاں صبر کیتا، تے سارے انبیاء دے امتحانہ آزمائشہ نو جمع کرو، تے میں محمد و رسول اللہ دے اتے جڑے آزمائشہ امتحان آئے وہ سب تو زیادہ نے، سب تو زیادہ نے، تے میں محمد رسول اللہ نے بھی صبر کیتا، اپنا حوالہ دیتا۔ اس واسطے کوئی امتحان آزمائش آنا، اتوں ایک گل فرض کر لینا او جی پھر کوئی گناہ کیتا ہونا ہے، او جی کسے پکڑے چاہے ہونا ہے، سانو اپنی حیثیت جرانا چاہیے، اس طرح دے کمنٹس کرنے نہیں چاہیے، ایجے دیاں فضول گلنا سانو کرنیاں نہیں چاہیے۔ پیارے مصطفیٰ کریم رؤوف الرحیم علیہ السلام نے ارشاد فرمایا ان العبد اذا سابقت له من اللہ منزلہ لم یبلغها بعملہ ابتلاہ اللہ فی جاسدہ او فی مالہ او فی والدہ ثم صبر علی ذلک حتی یبلغہ المنزلۃ التي سابقت له من اللہ۔ اللہ تبارک و تعالیٰ ایک بندے دے بارے فیصلہ کر لیندا ہے کہ اس بندے نو جنت اے والا مقام دینا ہے، اے اتلا درجہ میں عطا فرمانا ہے جنت۔ ہن او بندہ عمل دے زور تے اس درجے مرتبے تے پہنچ نہیں سکتا، لیکن ہوتا وہی ہے جو منظور خدا ہوتا ہے۔
ہونا تو یہ جو اللہ تبارک و تعالیٰ دا فیصلہ ہے جو ادھی تقدیر ہے او دے خلاف تے ہو نہیں سکتا سوال ہی نہیں پیدا ہوندہ ہن اللہ تبارک و تعالیٰ نے لکھ دیتا کہ اس بندے نو جنت اے درجہ اے مرتبہ عطا فرمانا ہے لیکن او دے عمل وچ اتنی پاور نہیں عمل دے وچ اتنی جان نہیں کہ اس مقام تے پہنچے اللہ تبارک و تعالیٰ کو بڑیاں حکمتاں بڑیاں تدبیراں ابتداء اللہ فی جسدہ او فی مالہ او فی ولدہ اللہ تبارک و تعالیٰ اس بندے نو امتحان تے آزمائش وچ مبتلا کر دے او امتحان آزمائش کدی اپنی جان دے لحاظ نال ہوندا ہے کدی اولاد دے لحاظ نال تے کدی مال دے لحاظ نال جان دے لحاظ نال ہویا شوگر دا مریض بن گیا بلڈ پریشر دا مریض بن گیا کینسر دا مریض بن گیا اللہ معاف رکھے فالج دا مریض بن گیا دیر پا مرضاں جڑی جان چھڑ دی ہی نہیں بندہ معذور ہو گیا چلن پھرن تو آوازار ہو گیا اس طرح دے مرضاں اس طرح دے امتحان انہاں وچ مبتلا کر دیتا کدی اولاد دے ذریعے کہ سرے تو اولاد ہوئی کوئی نہ یہ بھی تو امتحان ہے نا بندے دی اولاد ہوئی کوئی نہ یہ بھی تو آزمائش ہے نا اولاد تے ہوئی کوئی بچپنے وچ فوت ہو گیا کوئی جوانی وچ فوت ہو گیا اکھاں دے سامنے بیٹا فوت ہو گیا یقیناً یہ بھی بڑا وڈا امتحان ہے نا بڑی وڈی آزمائش ہے نا اسی طرح او امتحان کدے کاروبار دے لحاظ نال تے مالی لحاظ نال ہوندا ہے اس طرح بھی امتحان ہوندا ہے کہ اچھا بلا کاروبار چل رہا ہے یکدم خسارہ ہویا گھاٹا پہ گیا بندہ کنگال ہو گیا مفلس ہو گیا غریب ہو گیا اے بھی ایک امتحان ہے تو کدے جان دے ذریعے کدی اولاد دے ذریعے کدی مال دے ذریعے امتحان آزمائش مبتلا کر کے ثم صبرہ علی ذالک حتی یبلغ المنزلۃ التی سبقت له من اللہ پھر اے امتحان آزمائش اللہ پاک کے اس بندے نو صبر دی طاقت تے توفیق عطا فرماندا ہے اور اس صبر دے صدقے او درجہ اور مرتبہ عطا فرماندا ہے جس تے پہنچانا چاہندا ہے امتحان آزمائش پاک کے نا تے صبر دی توفیق دے کے پھر او درجے مرتبے جڑا ہے نا او عطا فرماندا ہے جو عطا فرمانا چاہندا ہے یہ ساڈے واسطے بڑا وڈا امتحان ہوندا ہے کہ جو مصیبت آزمائش آنی آئی او تے آ گئی اسی طرح نا جو کم ہونا ہی او تے ہو گیا ساڈے رومن دھومن دے نال ساڈے پٹن دے نال ساڈے خون کڈن دے نال ساڈے گریبان چاک کرن دے نال یا ساڈے منہ سجاون دے نال او نقصان پورا تے کوئی نہیں ہونا او جیڑی چیز گئی اس واپس تو کوئی نہیں آنا جیڑا اس دے اتے صبر کر کے اجر و ثواب ملنا ہی نا اسی اپنے اے کام کر کے اس ثواب تو معروم نہ ہو جائیے بے صبری کر کے ناشکری کر کے نا ثواب تو معروم نہ ہو جائیے اگر اس امتحان آزمائش تے صبر کر لئیے تے اللہ تبارک و تعالیٰ کرم فرماسی اجر و ثواب بھی عطا فرماسی تے ادنال مرحوم دا بھی بھلا ہو جاسی